نال چل کے بیت اللہ جانا سی، اینا پیرا نال چل کے مسجد اندر جانا سی، اینا پیرا دے نال چل کے اللہ انہیں صحیح کمان دا استعمال کرنا سی۔ اللہ اینا پیرا نال ٹور کے سیل میں دیاں سیڑیاں چڑھ دارے ہے، اللہ ٹھٹھرام دے اندر جان دارے ہے۔ اے بندہ پریشان ہو جائے گا، اے بندہ سہم جائے گا، ہائے میرا اپنا جسم میرے خلاف ہو چکے آوے، میرے کان بھی میرے خلاف ہو چکے نے، میری اکھاں میرے خلاف ہو چکے نے، میرے کان میرے خلاف گواہیاں دے رہے نے، میرے ہونٹ میرے خلاف گواہیاں دے رہے نے، میرے پیر میرے خلاف گواہیاں دے رہے نے۔ اب امتاز اليوم ایھا المجرمون، اے مجرم عدالت الہی دے اندر کھڑائے، اے شرم سار ہو گیا وے، رو رہے آوے، چلا رہے آوے، آمدہ اللہ منو معاف کر دے، اللہ جے تو منو معاف نہ کیتا، اللہ آج تیری عدالت دے اندر میں ذلیل ہو جاواں گا، اللہ جے تو منو معاف نہ کیتا، اللہ میں سارے ہم دے سامنے رسوا ہو جاواں گا، اللہ جے تو منو معاف نہ کیتا، اللہ میری عزت نہیں رہے گی، اللہ منو جہنم دے کولوں بچا کوئی نہیں سکے گا۔ لوگ پاگلام دی طرح آج عدالت الہی اندر رون گے، بچے اپنی اماں دے کول جان گے، اماں منو بچا لے جہنم بڑی سخت ہے، تے ماں اپنے بچے نو پہچانم تو انکار کر دے گی، باپ اپنے بچے نو نہیں پہچانے گا، کوئی بھائی اپنے بھائی نو پہچانم تو انکار کر دے گا، اتنا سخت دن ہوئے گا، بڑے بڑے انبیاء جڑے نے وہ بھی پریشان نظر آؤں گے، اور سارے کہن گے ایک بندہ ایک بشر ایک تنو بچا سکدا وے، اور جدا نام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، اور جڑے عدالت الہی اندر لوگ نے حضرت آدم دے کول جان گے، آدم جی تسی ساڑے باپ ہو، اے دن بڑا سخت ساڑے جسم ساڑے خلاف گواہیاں دے رہے نے۔ حضرات آدم علیہ السلام فرمان گے میں اللہ دینو اللہ نال وعدہ کیتا سی، وَلَا تَقْرَبَا هَٰذِهِ الشَّجَرَةَ، درخت قریب نہیں جاواں گا، میں قیامت میں سفارش نہیں کر سکتا، اے سارے انکار کر دیں گے، تے میرے پاک پیغمبر آمینہ دلال محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول اے سارے نبی دے امتی آ جان گے، اللہ دے پیغمبر اے دن بڑا سخت اے جڑا سورج سوانے تے آ چکے آوے، اور کئی بندے جڑے نے اپنے پسینے دے اندر ڈوب رہے ہون گے، کئی بندے تڑف رہے ہون گے، اور کئی رو رہے ہون گے، اور میدان محشر اتنا سخت دن ہوئے گا۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے بارے سیدہ فرمان دیا نے، آقا فرمان دے سن میں سجدے دے اندر گر جاواں گا، میں سجدے اندر گر کے میں اے نہیں کہنا اللہ منو بچا لے، میں آکھنا رب امتی رب امتی، اللہ میری امت نو معاف کر دے۔ عدالت الہی اندر اور لوگوں سارا وجود جدوں ساڑے خلاف ہو جائے گا تے گواہیاں دین والا کوئی نہیں ہوئے گا، اے کوئی ثبوت دین والا نہیں ہوئے گا، اے جنہ ہتھاں دے نال گناہ کرنا میں، اے جنہ اکھاں دے نال گناہ کرنا میں، اے جنہ کنا دے نال گناہ کرنا میں، اور جنہ پیراں دے نال گناہ کرنا میں، انہاں نے تیرے خلاف گواہیاں دینیاں نے۔ اے رب دا قرآن آج زندگیاں انہاں ہتھانوں اس طرح استعمال کر، اے ہاتھ تیری گواہی دے من، تیرے حق دے اندر گواہیاں دے من، اپنی اکھانوں غیر محرم بی بی عمل نہیں بکھنا، ان
انہاں نو انہاں دے نال رب دا قرآن ویکھنا وے، انہاں دے نال نبی پاک دیاں حدیثاں ویکھنیاں نے، اپنے پیراں دا استعمال صحیح کر لے، اپنی زندگی دا استعمال، ایک چکر دوبارہ تو واپس نہیں آنا، دوبارہ اس دنیا تے واپس نہیں آنا۔ میرے پاک پیغمبر فرماندے نے اتنا سخت دن ہوئے گا کوئی کسے دے کام نہیں آئے گا، اگر کام آنا ہے نیک اعمال کام آؤں گے، عمل سے بنتی ہے زندگی، جنت بھی جہنم بھی، یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے۔ اذان دینا جڑا بندہ اذان پڑھدا رہے آوے، آقا فرماندے نے پتے ہوا اے جتنے جا جتھوں تک بندے دی اذان دی آواز جائے گی، اے اللہ عدالت الہی اندر گواہی دین گے، اللہ اے اذان پڑھ کے لوگاں نو تیری طرف بلاندا رہے آوے، اور جتھے سجدہ کیتا ہوئے گا او سجدے والی مٹی او سجدے والی زمین جڑی ہے عدالت الہی دے اندر گواہی دے گی، اللہ میرے سامنے تیری عبادت کردہ رہے ہے، اے جڑی سارے نا اے تیرے سامنے جھکامدہ رہے اے میری زمین میں زمین بول رہی ہے، اللہ سجدہ ریز ہوندہ رہے آوے۔ تیسرا عمل آقا فرمان دینے جیڑا بندہ بھی حجر اسود دا بوسا لیندہ ہے اور بوسا لیندہ وے، میرے آقا علیہ السلام نے فرمایا حجر اسود بھی اللہ دی عدالت دے اندر گواہی دے گا، اللہ اے میرا بوسا لیندہ رہے آوے تیری رضا دی خاطر، اوہ ہاتھ جڑے نے پوٹے اے سبحان اللہ الحمدللہ، جڑا تسبیح اپنے ہاتھ تے کردہ ہے اے پوٹے بھی گواہی دین گے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اپنے ہاتھ تے تسبیح اے جڑے بندے تسبیح پکڑ دینے، نبی پاک علیہ السلام دی سنت نہیں ہے، سنت سمجھ کے تسبیح نہ پکڑیا کر، تسبیح نبی پاک تو ثابت نہیں، کوشش ہی کرنی ہے کہ اپنے ہتھاں دے اوپر اللہ دا ذکر کیتا جائے، تسبیح پڑھنا اگر گنتی دا مسئلہ ہے پھر رولا کوئی نہیں پڑھ سکدا وے، لیکن میرے نبی علیہ السلام اپنے ہتھاں تے اذکار کریا کر دے، اے چار گواہیاں انسان دے حق اندر ہون گیاں، حضرات تے جڑیاں خلاف گواہیاں ہون گیاں، اپنا بدن انسان دا اے ہاتھ بھی خلاف بولن گے، اکھاں بھی خلاف بولن گیاں، کان بھی خلاف بولن گے، تیرے پیر بھی تیرے خلاف بولن گے، حضرات ساریاں چیزاں تیرے خلاف ہو جان گیاں، تے جڑی نیکیاں کیتیاں ہون گیاں۔ نبی پاک دا ایک غلام ہے حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ، اور جدو پرفیوم لگام دے او عطر لگام دے دور دور تک او نام دی خوشبو پھیل جام دی، جڑا لباس ایک دفعہ پان دے اتار دین دے دوبارہ او لباس اپنے بدن تے نہ پان دے، اور جدو فوت ہوئے نے نبی علیہ السلام نو کسے دسیا اللہ دے رسول مصعب نو ایک چادر اگر منہ وال دئیے تے پیر ننگے ہو جام دے نے، اگر پیراں تے دئیے چہرہ ننگا ہو جاندا ہے، آقا فرمان دے نے تھوڑی جی گاس پٹھے او دے پیراں دے اوپر رکھ دیتے جامن، کل قیامت دا دن ہوئے گا او گاس او مصعب بن عمیر دے حق دے اندر بول پوے گی، اور جڑیاں جڑیاں نیکیاں جتھے جتھے ہون گیاں تیرے حق اندر بولن گیاں، تے اج جسم تے مان کرنا اپنے ہتھاں تے اپنے چہرے تے اپنی پیشانی تے اپنے والاں تے اپنے ہونٹاں تے اپنے پیراں تے اپنے پورے جسم تے مان کرنا ہے، اپنے سکون دی خاطر لوگاں دا سکون برباد کرنا ہے، اے تیرا جسم تیرے خلاف کل قیامت نو گواہی دے گا۔ اللہ کے دعا ہے اللہ سانو زندگی نیک کما والے پاسے گزارم دی توفیق عطا فرمائے، اللہ میدان محشر دیاں سختیاں آزمائشاں پریشانیاں تو سانو ساریاں نو محفوظ فرمائے، زندہ رہیے اسلام تے، اللہ ساڈا خاتمہ ایمان تے فرما دے وے، اللہ سانو ساریاں نو آخرت دی فکر کرم دی توفیق عطا فرمائے، اس بدن نو اللہ جہنم دی اگ تو بچام دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔